کہ اس سونے دے پہاڑ دا مالک میں ہاں، انہاں پہاڑ وال بعد جانا ہے؟ پہاڑ وال انہاں بعد جانا ہے، پہلو انہاں میرے والا کام کرنا ہے۔ لو جی، اگر تسا اپنے نوکر دا ساتھ دیتا تو اس امام کوٹ دیاں اٹھائیں چو بھی علی دی آواز آئے گی، جڑا نتیجہ میں سردارانو دینا چاہنا، جہاں دے دل وچ علی ہے۔ مولا فرمایا اے تیرا ہے۔ آدھا مولا میں تے پریشان ہو گیا، جو لوکاں نوں پتہ لگے گا وہ تے میں نوں قتل کر دیں گے۔ حسنین شریفین دے پاک بابا مرتضی اکھاں چاہیاں، نوکر دے پاس ویکیا دن صفوان جا، میں علی ابن ابی طالب تینوں اے بھی رعایت عطا کردہ، جدو تو پہاڑ ویکھیں گا اے سونا ہوئے گا، جدو لوگ ویکھیں گے پتھر ہوئے گا۔ دووے ہاتھ اچھے حیدری۔ میں دعا پہ منگدا ہے تواڈے ہاتھ محتاج نہ ہون، تواڈیاں نسلاں دی خیر ہوئے، جڑیاں دعاواں لے کے آئے ہو مولا قبول فرماؤ۔ توجہ ہے بیٹا؟ ہن خاص توجہ۔ میں مجلس شروع کرن تو پہلے آکھے میرا اس بندے نو دوواں ہتھاں نال سلام ہے جندہ علی امام۔ خوش ہو گیا۔ مولا فرمایا صفوان ایک میری اور گل سن، مگر میری ایک شرط ہے۔ مولا کیڑی؟ نجف دے والی فرمایا سونے دا پہاڑ رکھ لے، میں علی دی محبت دل چو کٹ دے۔ سر اٹھاؤ، سر اٹھاؤ۔ سونے دا پہاڑ تو رکھ لے، میں علی دی محبت دل چو کٹ۔ ایک سیکنڈ تو پہلے پیر دی ٹھوکر مار کے دا مولا نہیں چاہیے۔ شاباش بیٹا، شاباش، جوانیاں مانو۔ مولا اے نہیں چاہیے۔ انج دوواں ہتھاں نال نوکر نو سینے نال لا کے صفوان دا مٹھا چم کے حسین دے بابا فرمایا صفوان ہن فیصلہ آپ کر، اللہ دی زمین تے تیرے تو بڑا امیر کیڑا ہے جڑا سونے دا پہاڑ چھڑ کے میں علی دی محبت تے قائم۔ مہربانی سے حیدری۔ جو مرتضی کی جیو جو مرتضی کی ولا کا اسیر ہوتا ہے وہ اس جہان میں سب سے چوری شمشیر صاحب تواڈے پتران دی زندگی ہوئے علی ولی اللہ پڑھن تو بعد تے یا حسین آکھن تو بعد جیڑا بندہ 100/100 فٹ ہے نا، یعنی جنہوں اینا بھی کوئی دکھ تکلیف نہیں، او سمجھے میں پڑھے ہی نہیں۔ ایک کیویں ہو سکتا ہے علی ولی اللہ پڑھن تو بعد بندے دی مخالفت نہ ہوئے، بندے دے امتحانات نہ ہون، چھوٹیاں چھوٹیاں مشکلہ مصیبتہ نہ ہون۔ میں قصیدہ شروع کرن لگا، 7-8 باری میں پڑھ چکے ہاں کہ قصیدہ ہے پھالیے والا۔ ہاں جی من بھی ہوں مجمے دا نہیں پتا تے ایک لمحہ میں تھوڑا ضائع کرن تو بغیر خار ہی پیچھے بیٹھے نے ایتھے تھوڑا جا کے نیاز حسین اگے آؤ خان یہ میں تھانوں ویکھیا تے قصیدے تے موڈ بنیا میرا۔ اساں علی علی
اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی. کیا بات ہے، کیا بات ہے تھوڑی. اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی. کون کہہ رہا ہے؟ کس نو کہہ رہا ہے؟ سرکار حجر بن عدی دووے پیو تے پتر علی بادشاہ دی محبت گرفتار ہو کے دربار چا گئے. مکوی صاحب کڑیاں، بیڑیاں، زنجیر، تلواراں، نیزے، تازیانے، جلات سامنے تخت بے حیا. آدھا حجر اجے بھی وقت علی چھڑ دے، اجے بھی وقت علی چھڑ دے. سرکار فرمایا تیرے تے اللہ دی لعنت ہوئے، علی چھڑ کے میں محمد نو کنڈ کی میں کراں. کیا کہنے، کیا کہنے. علی چھڑ کے میں مصطفیٰ نو کنڈ کی میں کراں. اے نہیں ہو سکتا. آدھا اگر تو علی نہیں چھوڑیں گا اسی ظلم کریں گے. جلاد آ گئے، تازیانے پیو نو بھی لگ رہے ہیں، پتر نو بھی لگ رہے ہیں، پیو نو بھی لگ رہے ہیں، پتر نو بھی لگ رہے ہیں. پیو دا بھی خون جاری، پتر دا بھی خون جاری. ادھر ظلم ودا جا رہا ہے. پیو تے پتر دے چہرے دی مسکراہٹ ودی جا رہی ہے. میرا ساتھ دیو، میرا ساتھ دیو. بسم اللہ اشدی صاحب. ادھر ظلم ودا جا رہا ہے. پیو تے پتر دے چہرے دی مسکراہٹ ودی جا رہی ہے، مسکراہٹ ودی جا رہی ہے. پیو پتر لو ویکھ کے مسکرا رہا ہے. یہ اٹھاں بھی بولن گئی میرا وعدہ تیرے نال. پیو پتر لو ویکھ کے مسکرا رہا ہے، پتر پیو اللہ ویکھ کے مسکرا رہا ہے. ظاہری تصویر تے بھائی جانے نظر آ رہی ہے جو پیو پتر ایک دوجے اللہ ویکھ کے مسکرا رہے ہیں. علم عباس دی قسم حقیقت ہے پیو نو بھی علی نظر آ رہا ہے، پتر نو بھی علی نظر آ رہا ہے. شاباش شاباش. کہ حد توڑے محتاج نہ ہون. پیو نو بھی علی نظر آ رہا ہے، پتر نو بھی علی نظر آ رہا ہے. بھرے دربار بلند آواز نال زخمی ہون دے باوجود دووے پیو تے پتر پہ آدن اساں علی علی ورد پکایا کوئی تھوڑ نہ رہی. اساں علی علی ورد پکایا، اساں علی علی ورد پکایا. ایو پیار ساڈا سرمایا کوئی تھوڑنا. یہ توڑیاں دعاواں، یہ عزاداراں دیاں دعاواں. حیدری شیر ملازاؤ. آدھا حجر چھڑ دے علی. فرمایا نہیں ہو سکتا. آدھا مار دیاں گے. سرکار فرمایا دیر نہ کر. آدھا ایک رعایت دینے ہاں، 10 پہلو تینوں ماری یا تیرے پتر نے. توجہ حضور، تینوں ماری یا تیرے پتر نو. سرکار فرمایا میرے سامنے میرے پتر نو مار دے. تلوار چلی، سر تن تو جدا ہو گیا، بیٹے دا سر تن تو جدا ہو گیا. خون جاری، بیٹا تڑپ رہا ہے، پتر دیاں اکھاں کھلیاں. سرکار حجر بن عدی چہرے تے مسکراہٹ، اکھاں چ آنسو. چہرے تے مسکراہٹ، اکھاں چ آنسو. پتر دی اکھ چ اکھ پا کے پیو نے گل کیتی ہے. سرکار فرمایا خوشی دے میں آنسو کدو اکھ میری روئی ہے، جمن تو ود تیری اج خوشی ہوئی. دووے ہاتھ چھے.
بسم اللہ سید کیا کہنے جی بسم اللہ میں کروڑ بسم اللہ کرا مولا پاک کو سلامت رکھن واہ خان صاحب واہ کیا کہنے مولا پاک انہوں دے درجات بلند فرمائے مہربانی سائیں راضی امن بابا بھائی توڑے سنن دے کیا کہنے توڑے سنن دے کیا کہنے مہربانی جناب خوشی دے نے آنسو کدوں اکھ میری روئیے جمن تو ود تیری آج خوشی ہوئی او جمن تو ود تیری آج خوشی ہوئی ہے سر دے کے تو پگ نو بچایا کوئی تھوڑنا سر دے کے تو پتران دی زندگی ہوئے حیدری سر دے کے تو سر دے کے تو سر دے کے تو پگ نو بچایا سر دے کے تو پگ نو بچایا او تینو لین علی خود آیا مور سید لاگی تن مہربانی صدقے سید مہربانی واہ واہ مہربانی سیدزادہ اے سادات دیاں دعاون مہربانی مولا سلامت رکھے سائیں آباد رکھن ماتمیاں دا نوکراں علی والیاں دا غلام ہاں سادات دی کنیز دا میں پتر ہاں جنہ بندیاں نو مجمع چ اپنی چپ تے مان ہے نا اے شہر وچ میں تہاڈی چپ بن چھڑنی ہاں جی انشاءاللہ سرکار فرمایا میرے ہاتھ کھولو سجے کھبے ظالم وے کیا دے بس اینی گل سی پتر دی موت برداشت نہیں کر سکیا حجر اپنا عقیدہ بدل گیا کھول دیو ہاتھ کھلے تے سرکار زیادہ مسکران لگتا ہے درباری پھر پریشان انہاں کیا حجر دو گلان دا جواب دے پہلی گل اپنے تو پہلے پتر کی عمر آئی دوجی گل پتر دی لاش تے مسکرایا کیوں ہے ایتھے بیٹھ کسے نہیں رہنا تیری امانت تیرے حوالے کر کے جا رہے ہیں محفوظ فرمانا سرکار فرمایا اپنے تو پہلوں میں پتر اس تو مرایا ہے ہو سکتا ہے میری موت دے خوف دی وجہ تو علی دی ولایت دا انکار کر دینا توجہ ہے بھائی جان مہربانی سید حیدری تو نہ کہ پتر دی لاش تے مسکرایا کیوں ہے سرکار فرمایا میری زندگی وچ ایک کمی سی جڑی پتر دی لاش تے پوری ہو گئی اور نہ کہ کیڑی سرکار حجر بن ندی فرمایا میں ویکھنا چاہندا سی علی ولی اللہ تے پتر قربان کریے ان دی لذت کی حیدری توجہ ہے اسدی صاحب جیو جی میں شعر پڑھئے جی سرکار زمین تے بیٹھ گئے شہید ولایت پتر دے قدمہ تے پیو نے ہاتھ رکھے نہیں پھر انجی تے نہیں نہ ہونا اگے آؤ سرکار انجی تے بڑے ٹائم تے آئے ہو قصیدہ ایڈا سونا میں شروع کیتا ہے واہ جی واہ مولا تو انہوں سلامت رکھے جی ساڑھے بزرگ پاک سیدہ سلامت رکھے مولا عزتہ نال نوازے میاں صدیق صاحب دے مولا درجات بلند سائیں راضی ان بابا ڈاکٹر صاحب قبلہ شعر پڑھنا چاہنا شہید ولایت پتر دے قدمہ تے ہاتھ رکھے پیو نے پتر نال گل کیتی ہے سرکار فرمایا تیغاں دے تو سائے تھلے کی
کیتی یہ کلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام شاباش جیتے رہو سائیں قبول کرن بابا سائیں قبول کرن بابا حیدری تیگاندے تو سائے تھلے کیتی یہ کلام پیو ہو کے میرا تیرے عقیدے نو سلام میرا مان تو انج چا ودایا کوئی تھوڑ نہ رہی پھالیے آلے ہو میرے سامنے شیعہ سنی جو بھی بیٹھے ہو سادات غیر سادات حبیب رضا دی پگ گئے علی ولی اللہ پڑھن آلے ماتمی دے قدماتے تو انو واسطہ علی ولی اللہ دا سطر میں پھالیے چ پڑھن لگا جنہ ایتھے اثر ہوئے نا اونا پتہ لگے سرکار فرمایا میرا مان تو انج چا ودایا میرا مان تو انج چا ودایا میرا مان تو انج چا ودایا پتر دی کٹی گردن تے ہاتھ رکھ کے پیادن میرا پتر تو چلتے میں صدقے جا میں بسم اللہ کرا جی بسم اللہ مہربانی جرسا مہربانی جناب سین قبول کرے میں بسم اللہ کرا سائیں قبول کرن بابا سائیں قبول کرن بابا جی وہ حیدری توڑیاں نسلان دی خیر ہوئے میرا مان تو انج چا ودایا میرا مان تو انج چا ودایا او میرا پتر تو چلتے میں آیا کوئی تھوڑ نہ رہی ایک صلوات پڑھو جی مہربان جی مہربان توڑیاں زندگیاں توڑے ویڑے بستے رہا توڑیاں نسلاں آباد رہا اللہ جی جی میں تیری نہیں مننی تے میں رانا ایتھے ہی نوکر بابا لو جی میرے ویر دے حکم ہے قصیدے دا بہت زیادہ پڑھ رہا میں قصیدہ ہے کمال پورے مجمع وچوں نبیاں دے سلطان نے اپنے ویر علی نو ممبر تے بلایا نصف نور نے نصف نور نو بلایا رسالت نے امامت نو بلایا ویر نے ویر نو بلایا مصطفیٰ نے مرتضیٰ نو بلایا نبیاں دے سلطان نے نبیاں دے قرآن نو بلایا آؤ جی بسم اللہ سر ایزی ہو کے بگو نا ایک آیت چرکے ہو مولا پاک انج ویر علی نو سینے نہ لا کے اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا یا علی میں محمد کہہ رہا ہوں میری من کے جو تیرے نال پیار کرے گا میری من کے جو تیرے نال پیار کرے گا
अला जेड़े आंदे जे ना सुर लगाना हराम है वो इस तो आंदे ने आप बसुरे होंदे ने जी ठीक है बीबी ना खाना चाह सुरीली कहीं करेले गोश्त सुरीले कहीं हैं मेरी मन के जो तेरे नल प्यार करेगा मेरी मन के मेरे पिछले सरदारा नहीं है तवज्जो जो तेरे नल प्यार करेगा मेरा पक्का है इरादा नाले अल्लाह दा है वादा मेरा पक्का है इरादा नाले अल्लाह दा है वादा विच कबर दे तेरा दीदार करे हाँ मेरी मन के साइन कबूल करे साईं कबूल करो जवानियां मानो हाथ बुलंद करके कुरान पढ़ो सारे हैदरी मेहरबानियां नजफ दवाली कबूल करे मौला बरकतां ता फरमाए जाकरान पैसे दिते हैं बहुत ज्यादा सवाब है भाई जिन्ना दा जिक्र है वो सन देंदे रहे ने ते तुसी क्यों ना दियो इमामे ज़ैनुल आबिदीन बादशाह ने एक कसीदे दी न्याज 70,000 तोला सोना दिता सी वो दिनार जड़ा सी एक तोले दे बराबर सी ना दे आजे मुंह दे अगे आरी रखो मेहरबानी जनाब मेरे बादशाह फरमाया या अली मैं मोहम्मद कह रहा ज़ाया हो गए दिन तेरा ता किस कम ओ दे सोम सलाता ज़ाया हो गए दिन तेरा ता किस कम ओ दे सोम सलाता कबर अंधेरी दे विच आसन याद इनानू मेरिया बातां तुहाडे नबी फरमाया ओथे मत्थे नहीं मैं लाना सर उठा ओथे मत्थे नहीं मैं लाना पक्का दोज़ख ठिकाना मैनू मन के जो तेरा इनकार करेगा दोवें हाथ बुलंद करके बोलो हैदरी मैं बिस्मिल्लाह करा जी मेहरबानियां नजर अल्लाह न्याज़ हुसैन साईं कबूल करन बाबा साईं राजी होन बाबा फरमाया या अली मेरा वादा अल्लाह दा वादा है आ कुरान है मेरे सिर ते अज इन्हां बंदियां नूं बड़ा मान है ना अपनी भोएं ते मुरब्बे प्लाजे जागीरां बंगले पैसा तेला जी इन्हां चो एक शै भी नाल नहीं जानी मैं पुत्र
پتر قربان کرا نجف دے والی دی نالین تو جی بندہ مر گیا قبر چ دفنی گیا پتر گھر ٹر گئے پھرا گھر ٹر گئے یار گھر ٹر گئے لگدے گھر ٹر گئے واہ یا علی علی دنیا تے بھی نال علی قبر چ بھی نال دووے ہاتھ سارے بولو بسم اللہ مجلس دا اعلان اجے تک نہیں کیتا پا مولے دے نعرے دا خرز بھی ایسے تو تھلے وے 5 مئی انشاءاللہ بشرط زندگی نوکری کرانگا حسنین دے نانا فرمایا یا علی میرا وعدہ اللہ دا وعدہ ہے میں محمد تیرے نال وعدہ کر رہے ہیں ہاتھ نال کوثر آپ پلا کے پیار کرانگا سینے لار ہاتھ نال کوثر تواڈے میرے کو 2 نے پتران دی زندگی ہوئے ممبر تے ہوئیے گھر ہوئیے گڈی چ ہوئیے اساں ہر ویلے علی واسطے دعا کرنی ہیں جت پیر ات خیر مولا کامیابیاں دے وے اور انشاءاللہ ہاتھ نال کوثر آپ پلا کے پیار کرانگا سینے لا کے پتر تیرے دا ماتم کیتا جس بندے بھی علم اٹھا او دے سر اتے چھاواں نالے میریاں دعاواں او دے سر اتے چھاواں نالے میریاں دعاواں میرے بار دا جیڑا انتظار کرے گا او میری من کے شرازی نعرہ ماری اللہ جنی داد دے بیٹھے ہو علی ناصر صاحب نو بھی تے مینوں بھی اون دے نالوں کم تھوڑا اتن جائیے تیاری ہے جناب بھائی جان تہاڈی اجازت ہے اپنے نوکر دا ساتھ دیو گے اے صرف پھالیاں نہیں سن رہا ورلڈ وچ حبیب رضا دے لفظ پہنچ رہے ہیں حسین نام کا بچہ ہے ہر قبیلے میں یزید نام کا کتا کہیں نہیں ملتا شاباش شاباش جی وہ مل کے سارے حلالی حیدری حسین
میرے بزرگ پیادن حبیب رضا شیر پھر پڑھ عزادار حسین صاحب میں شیر پڑھدا مگر میں ایک گل بھی کردا شالا قبر چ رات ہو آوے جن دی وجہ علی ہوئے صرف پاکستان نہیں آل ورلڈ کن کھول کے گل سنے علی ولی اللہ پڑھن والا اگر ایک بچہ بھی زندہ ہویا یزید رضی اللہ نہیں ہو سکتا جیو سید مہربانی شاہ جی پیر افتخار شاہ جی بہت مہربانی حسین نام کا بچہ ہے ہر قبیلے میں نظر اللہ نے حاضر سائیں قبول کرو حسین نام ماشاءاللہ جیو سلامت رہو زندگیاں حسین قبول کرے بابا حیدری اچھا جیڑا بندہ اپنے منہ آکھے میں بڑا چودھری ہاں تے وہ کدوں چودھری ہوندا ہے چودھری بندہ تاں ہوندا ہے جے دوجے بندے چودھری منن جیڑا تھاں تھاں تے اپنی وڈیائی آپ کرے ہو تے کھچ ہوندا ہے لو جی مولا دی قسم کوئی فرمائش نہیں ایویں نہ میں نے رکیاں 3 سیکنڈ تے میں اشارہ ہویا اے میری فرمائش ہے جڑی میں پڑھن لگا گالے چ کپڑا پا کے تے سارے شیعہ سنی بھائی جتنے میرے مولا دے مہمان آئے ہو تواڈے پیراں تے ہاتھ لا کے ایک میں گل کرن لگا تواڈی ایک منت کرن لگا علم دے تھلے رکھی اے ہاتھ قبر تک محتاج نہ ہو جڑا بلند شاباش بیٹا جیو فیصل علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے زندہ باد پھالیے رضا اچھا حاضریاں پکدیاں ران چاچا جی پھلاں دے ہار چڑھ دے ران چراغ جل دے ران اے گردن جھکتی رہے پیر جی اے عمل جاری ہو ساری رہے تے ہوئے گا کی علم دے تھلے رکھی سر نو جھکا کے ملے گا حسین تینو او گھر بچا کے بہت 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 مہربانی ایک صلوات پڑھو جی میں بسم اللہ کروں شالا جوانیاں مانو مولا قبول کرے عرشاں فرشاں دے رنگ لان پتراں دی زندگی ہوئے دھیاں دے مقدر نیک ہون جی سادات غیر سادات شیعہ سنی میرے مولا دے مہمان میرے مسائب شروع کرن تو پہلے ایک سارے دلوں دعا منگو شالا کوئی دھی عید دے نیڑے یتیم نہ ہو بندے سانو آندے نے اسی ماتم کرنے ویکھو جی یہ شیعہ اپنیاں تیاں نو نال لے کے اپنیاں عزتاں نو نال لے کے گلیاں بازاراں وچ ماتم کردے نے روندے نے
ਬਾਬਾ ਜੀ ਧੀਆਂ ਨੂੰ ਬੰਦਾ ਉਹਦੇ ਬੂਹੇ ਤੇ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਂਦਾ ਹੈ ਜਿੰਦੇ ਤੋਂ ਬਗੈਰ ਨਿਭਦੀ ਨਾ ਹੋ। ਸਾਡੀ ਹੁਸੈਨ ਤੋਂ ਬਗੈਰ ਨਿਭਦੀ ਨਹੀਂ। ਸਾਡੀਆਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਰੁੱਲ ਕੇ ਮਰ ਜਾਂਦੀਆਂ, ਤੇਰੀ ਸਕੀਨਾ ਦਾ ਕਦਮ ਸ਼ਾਮ ਨਾਲ। ਦੋ ਈਦਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਸਾਲ ਵਿੱਚ ਜੀ, ਦੋਵੇਂ ਈਦਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਰਸੂਲ ਦੀ ਔਲਾਦ ਦੀਆਂ ਤਬਾਹ ਕਰ ਦਿੱਤੀਆਂ। ਧੀ ਅਮੀਰ ਦੀ ਹੋਵੇ ਜਾਂ ਗਰੀਬ ਦੀ ਹੋਵੇ, ਸ਼ੀਆ ਦੀ ਹੋਵੇ ਜਾਂ ਸੁन्नी ਦੀ ਹੋਵੇ। ਐ ਹੁਣ ਈਦ ਨੇੜੇ ਵੇ, ਸਾਰਿਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਸਿਰ ਕਜਣੇ ਨੇ, ਸਾਰਿਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰ ਕਜਣੇ ਨੇ। ਧੀਆਂ ਰਾਹ ਵੇਂਦੀਆਂ ਨੇ, ਪੇਕਿਆਂ ਦਾ ਰਾਹ ਵੇਂਦੀਆਂ ਨੇ। ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ, ਇੰਜੀਏ ਧੀ ਦੇ ਦੋ ਹੱਕ ਹੁੰਦੇ ਨੇ ਪੇਕੇ ਵੇੜੇ 'ਚ। ਜਿਉਂਦੀ ਹੋਵੇ ਤੇ ਈਦ, ਮਰ ਜਾਏ ਤੇ ਪੇਕਾ ਕਫਨ। ਅਸੀਂ ਅਜੇ ਵੀ ਨਾ ਮਾਤਮ ਕਰੀਏ, ਈਦ ਆਈ ਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਯਤੀਮ ਹੋ ਗਈ। ਕਫਨ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਤੇ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇ ਪੇਕੇ ਮੁੱਕ ਗਏ। ਮੈਂ ਇੱਕ ਬੰਦ ਪੜਨ ਲੱਗਾ, इंशाअल्लाह इहदे विच ही तुहाडी इबादत हो जाएगी। जनाजा बरामद होना है अली बादशाह दा। मेरियां मावां, मेरियां भैणां, मेरियां धीयां, मेरियां मुर्शदादियां, परदादार, मैं बीबी दा सब तो छोटा जाकर हो के दिलों झोली चुक के दुआ पे मंगना, शाला तुहाडे पेके मान सलामत रहो। शाला तुहाडे मातमी पुत्रां भिरावां दी जिंदगी होवे। हाँ हाँ, एक सलाह हुई बंद कमरे विच, शहजाद खिड़कियां बंद करके, रोशनदान बंद करके, बूहे बंद करके, गली च पारा ला के कुछ बंदियां अंदर बह के एक गल कीती है। उस गल दी वजह तो असीं धीयां लैके बाहर आ गए। कुछ बंदियां खां जी अरब दे, कुछ बंदियां अंदर कमरे च बह के गल की। ए आदे नासा कत्ल रसूल दी दी कीती। इस हाय दा पता कब्र च लग सी। मैं दुआ पे मंगदा तेरियां धीयां दे पुरखे सलामत रह। जी जी बिस्मिल्लाह करा। असा कत्ल रसूल दी आदि कीती, साडा नहीं मिटया अरमाने। बकवास करके आदन हुण विच मस्जिद दे मार दिओ जंदे प्यू दा नाम इमरान। वाह भाई वाह, रात इस वेले बह के रोना लिया तेरिया धियां ने। जी जी जग साहब जी, हुण विच मस्जिद दे मार देव जंदे प्यू दा नाम। इहो हक मेरी तवक्को तो सोना इस्तकबाल कीते मसाइब दा। रोंदे पे हो, मातम पे कर दे हो, हुसैन दे वेड़े च बैठे हो। मेरा मत्था तेरे पैरां ते, बिलखसूस जड़ियां कनात दे अंदर बैठियां हो। मेरे बंद दी चौथी सतर सुनिया है,
رونا یا ماتم تو اتنا کرنا ہے جتنا آن دی مان منظور ہے بے حیا دے ہن وچ مسجد دے مار دے ہو جاندے پیو دا او ایندے پترانو اسا نہیں چھڈنا او نہیں چھڈنا نالے کرنا ہے گھر ویرانے بکواس کر کے آدن ایندی ایک وی دی نا دفن ہووے بچ پیکے قبر سے ہاتھ نال سینے تے نہیں آیا یا حسین جی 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 بیٹا جی جی ایندی ایک وی دی نا دفن ہووے بچ پیکے شالا دھیاں دبر کے سلامت رانی جی بیٹا اندی ایک ویدی نا دفن ہوئے بچ پیکے رک جا بھائی نہیں انج نہیں اللہ لعنت کرے عبدالرحمن بن ملجم تے سارے آنکھوں بے شمار اللہ لعنت کرے عبدالرحمن بن ملجم تے سارے آنکھوں بے شمار پیر افتخار شاہ جی اے علی بادشاہ دا قاتل نہیں عبدالرحمن بن ملجم علی دا قاتل نہیں ڈاکٹر صاحب اے بے حیا علی دا قاتل نہیں پھالیے آلیا میریاں دھیاں نالو مہنگی سترے میری ماں دی چادر نالو مہنگی سترے میں جڑی تیرے امام کو ٹچ پڑھن لگا میں تینوں دسا علی دا قاتل کون ہے اے میرے سر تے قرآن ہے میں پیادہ جنہ در دیوار نو ایک کر کے کیتا قتل حسین دی مادا اونا وچ مسجد دے مار دیتا داماد رسول ان کر ماتم یا حسین جی ہاتھ نہ جوڑو جی شیراز بیٹا جی جی مولا کامیابی دے جی شالہ جوانیاں ماڑے نو کراں جنہ در دیوار نو ایک کر کے تے کیتا قتل حسین دی مادا اونا وچ مسجد دے مار دیتا داماد شہادت نہیں میں یہ بند پڑھ دا 2:17 میں پڑھ لیں یہ پورا بند پڑھاں گا پورا بند پڑھاں گا ایک وین سنو ترائے آزانہ اوکھیاں سنیاں نے علی دیاں دیاں ترائے آزانہ اس قوم قبر وچ بھی نہیں بھولنیاں ترائے آزانہ دیون والے ترائے علی ہے پہلی اذان 19 رمضان دیون والا علی اوکھی سنی علی دیاں دیاں دوجی اذان جڑے جوان آئے ہو دوجی اذان جڑے حسین دے علی اکبر دیتی ہے آئے 10 محرم فجر دی اذان اے بھی بڑی اوکھی اذان آئی مگر 19 رمضان علی اذان سوکھی 10 محرم فجر علی اذان اوکھی جس 19 رمضان اذان دیتی ہے اپنی بادشاہی حجرے دے اندر دھیاں مسجد گلدستہ اذان پانی ٹھنڈا پیتا ہویا کیڑا بندہ جی دی معاشیہ ہوئے ہاتھوں بے ماتم نہ کرے او جوانہ ہو جس 10 محرم فجر دی اذان دیتی ہے دریا کول پہ باندھا ہاتھ رائے دہاڑیاں دا تساہا جڑ ویلے حسین دے اکبر ٹپے دے کھلو کے آکھیا اللہ اکبر برادر
دے پیروں دے نشانہ تو متھا چایا اکبر دی بہن عباس دی ماں دا ہاتھ نپ گیا دیئے دادی میرا اکبر والا ہے اللہ مان اللہ مان اللہ مان اجے نہیں جڑا نیت کیا ہے قضا نہ ہو سی جڑا نیت کیا ہے انشاءاللہ قضا نہ ہوئے میں رک کے مسائب اچ دعا پہ منگدا اللہ بھاویں حسین تیریاں جھوڑیاں بھر کے ٹورے پتر بطول دا تین کسے دا محتاج نہ کرے ماں حسین دی تین وڈے رنگ لاوے تریجی اذان پھالی آلیا تریجی اذان اے تریجی اذان ایڈی اوکھی اذان ہے کفن اچ بھی آن دی ماروں دی رہی ہے قبر وچ بھی 18 بھراواں دی بہن اس اذان دی وجہ تو روندی رہی ہے جس اجے پک ماتم نہیں کیتا جدے حسین ہاتھ ماتم واسطے بنائے نے کر سوال حبیب رضا تریجی اذان کیڑی ہے شام غریبا سڑے ہوئے خیمیاں دی خاک دے کھلو گے سجاد آکھیا اللہ اکبر اور جوانا سجاد دی اذان مکیے سجاد دی نظر بھائی جان اس لاش دے پئیے جند سینے جبر شدہ دخما باکر دا بابا دا اکبر بھرا چاچے غازی دی تلوار دے سائے تھلے اذان دینا اور گلے اکل مار کیا دا اکبر ایک باری کروٹ بدل کے ویکھ میری ماں دی چادر لے گئی سیدہ دا میری سکینہ دا دور لے گئے اور میری بہن دا داج حوصلہ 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 بیٹا حوصلہ انشاءاللہ جوانی مانے حوصلہ تیرے پیار زیادہ پڑ گیا ضرب لگ گئی جبریل نوحہ پڑیا قد قتل امیر المومنین جبریل دے نوئے دی آواز سب تو پہلے آن دی ماں سنی حسن نو نہیں بلایا حسین نو نہیں بلایا بی بی سر تے اترک کیا دیئے عباس پردے سے جو اجڑ گیا یا سیدہ یا سیدہ یا سیدہ اللہم آجل ولیک الفرج غازی اجڑ گئیاں علی بادشاہ دے پتر آئیں حسن بادشاہ نے اے دو لفظ ذرا غور نہ سنے شہزاد حسن امام نے پاگ نالوں کچھ حصہ جدا کر کے پیو دے سر والا زخم انج بدہ ہے علی فرمائندن حسن اے میرے سر والا زخم بن دے میری دھی نہ ویکھے جے تینو اجے بھی سمجھ نہیں آئی تے حسن بادشاہ پیو دے سر والا زخم انج بدہ جی میں شام اچ توک لہن تو بعد باکر پیو دی گردن بدی آئی اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان پیو دی داڑھی صاف کی تھی پتران پیو نو چایا علی تڑپ رہے فرمایا حسن میں نے کہیں چاہے بابا تو آڑے سر تھلے میرے ہتھن بابا تو آڑے قدمہ تھلے عباس دے ہتھن بابا تو آڑی کمر تھلے تیرے پیارے پتر حسین دے ہتھن جدو حسین دا نام ہے علی تڑپ کے آدن ہر کوئی چاوے حسین نا سیدہ دا تو نہ چاہ میرا بھج دے گھوڑے تو لانا لا سیدہ دا حسین تو نہ چاہ میرا باندھے دریا دی من یا حسین یا حسین یا حسین
یکدم نظر پئی عبد الرحمن بن ملجم ایدہ گریبان علی دے نوکراں پکڑے ہوئے، ایدے ہاتھ کنڈ پیچھے بدے ہوئے، پھالی آلیا قبر تک میری ایک گل یاد رکھی، جناب عباس تے پابندی کربلا اچ نہیں لگی، ام البنین دا پتر کربلا اچ چپ نہیں کیتا، عباس تے پابندیاں حسین نہیں لائیاں، جن دے مذہب اچ ماتم عبادت آ میں تینوں دساں پہلی واری چپ کدو ہے، اللہ دی قسم ہے جدو جناب عباس دی نظر پئی پیو دے قاتل دے، عباس دا جسم کمبن لگ پہ آئے، علی فرمائن عباس جی بابا، علی فرمائن عباس میں نو چھڑ دے میرے قاتل دے ہاتھ کھول، بڑے بڑے جگر دا مالک ہے جے ماتم نہیں کیتا، میرا لال اپنے ہتھانال میرے قاتل دے ہاتھ کھول، کم دے ہوئے ہتھانال عباس عبد الرحمن بن ملجم دے ہاتھ کھولین، غازی آدن بابا ہو رکم، سیدہ دے عباس ہوڑ گھر لگا جا، میری دھینو آک پیو شربت پیا منگ دائی، کر لوی تیاری مد آخری ہوئے، ممبر دی قسم عباس گھر گئے، میری سین بھرا دے ہتھان دے شربت علا جام رکھے آئے، عباس آگیا دن بابا 10 کن پھلاواں، بابا حکم کر کن پھلاواں، علی فرمائن عباس اپنے ہتھانال میرے قاتل نو شربت پھلا، آئے آئے بی بی دا واسطہ ہی میں پھالیے لفظ پڑھن لگا، میرا لفظ سنے، اور محمد دا کلمہ پڑھنا لیا میرا لفظ سنے، عباس آدھائے تیرے تے اللہ دی لعنت ہوئے، میرے پیو دا حکم اے شربت پی، میرے بابے دا حکم اے شربت پی، علی دا قاتل بھرے بازارچ اچھے آواز نالا دا عباس میں شربت کیویں پیواں میرا روزہ ہے، ماتم کر ماتم، اپنے قاتل نو شربت پلا کے علی دسیا، او میں نو کافرہ نہیں ماریا، او میں نو عیسائیاں نہیں، یا سیدہ یا سیدہ یا سیدہ، حوصلہ حوصلہ جوانی مانے حوصلہ، بس آخری وین آخری رات پتر کول دھیاں کول حسین ہاتھ ودا، عباس تم ہی ہاتھ ودا، عباس دا ہاتھ نپ کے حسین دے ہاتھ رکھے آئے، اور میں بند پورا کرن لگا، کر لو تیاری ماتم دی، عباس دا ہاتھ حسین دے ہاتھ رکھ کے علی فرمائن ہائے غریبی، عباس دے بابا پتران دی موجودگی ہے جو غربت دا وین کیوں کی تی، علی فرمائن عباس او میری شکل آلا عباس میرا پتر آج میرے نال ایک وعدہ کر بابا حکام، سیدہ دے دی زندگی بچ وعدہ نہیں لڑنا، کر وعدہ مان وفادہ، علی فرمائن غازی تینو بے کے زینب جیندیے توے آشراب ہے، ہاتھ نپ لو جوان دے ہاتھ نپ لو، حوصلہ لایا جنازہ، تینو بے کے زینب جیندیے توے آشراب ہے، عباس تنوے
وارث دھی میت دی وارث پتر جائیداد دے وارث دھی میت دی وارث چاچا چٹی داڑی آ لیاؤ میت سونا نہیں لگدا جاندے پاوے نال بہ کے دھی وین نہ کرے میں پیادا دھی پوچھ دیے پیو دے میت کولو تے بھاوے جیندیاں ہو من ماوا پیو دے پیرا تو کفن ہٹا کے آدھیے میں نو دس دے سہی اس ویڑے وچ اگو آوایا